شروع کر رہے ہاں سسی توں جی کہ آپوں پلی ہا سسی سیج پھلاں تے، قصے سن سن صدق وفا دے پدھ صحرا دے۔ واہ جی واہ۔ آپوں پلی ہا سسی سیج پھلاں تے، قصے سن سن صدق وفا دے پدھ صحرا دے۔ کداں واقف ہائی اوجھڑاں توں، وس پئے گئی درد جفا دے پدھ صحرا دے۔ واہ جی واہ۔ ہک جھٹ اچ کھیڈاں بھل بھل گئیاں، مڑ آ گئے وقت سزا دے پدھ صحرا دے۔ شودی روز متین دعاواں منگے، جو کداں ہوساں پیش قضا دے پدھ صحرا دے۔ واہ جی واہ۔ اچھا متین صاحب، ایہہ دسو بھئی کتنے عرصے توں شاعری کر رہے ہو؟ سانوں شاعری کردیاں جی تقریباً 7-8 سال ہو گئے جی۔ مطلب نکے ہوندے ہی کم شروع کر دتا؟ ہاں جی۔ تے تہاڈے استاد محترم کس کولوں اصلاح لیندے ہو؟ میرے جی استاد محترم مہر غلام جعفر انجم جٹانہ صاحب نیں۔ ماشاءاللہ۔ تے شروع توں اسی انہاں دے کولوں سکھدے ہاں جی، انہاں کول سبق لیندے ہاں جی۔ جی جی۔ انہاں دی مہربانی نال اج اسی تہاڈے کول آ پہنچے ہاں جی۔ بہت اچھے۔ واہ جی واہ جی واہ۔ تے ہن کی سنا رہے ہو؟ ہن اس تہانوں جی فی الحال اک دو شعر سسی دے ہور سناواں گے۔ اس توں بعد تے کیہڑی کیہڑی صنف وچ تسی شاعری کردے ہو؟ دوہڑا توں علاوہ گیت وی لکھدے ہو؟ گیت وی لکھدے ہاں جی اسی۔ جی ہاں۔ تے کوئی اپنا نظم وی لکھ لئی دی ہے۔ جی ہاں۔ آزاد نظم وی لکھی دی ہے۔ دوہڑا وی لکھی دا۔ واہ جی واہ۔ تے کوئی نعت وغیرہ وی، جنی کوئی ہو سکے، توفیق مل جائے، اوہ لکھ لینے ہاں جی۔ چلو ہن دوہڑا سنا رہے سانوں فیر۔ دوہڑا ہے جی کہ سسی بھج بھج خان دے کھریاں تے، راہ تھڈیوں کیچ دا بھل گئی، خاک تے ڈل گئی۔ سسی بھج بھج خان دے کھریاں تے، راہ تھڈیوں کیچ دا بھل گئی، خاک تے ڈل گئی۔ کجھ وقت سیاہ توں ہسڑاں دی، منہ زور ہنیری گھل گئی، خاک تے ڈل گئی۔ واہ جی واہ۔ ہا وقت اجاڑیاں ہتھ آ گئی، گل کل مکران اچ ہل گئی، خاک تے ڈل گئی۔ واہ جی واہ۔ در اصل متیناں خان دے صدقے، وچ جنگلاں دے رل کھل گئی، خاک تے ڈل گئی۔ واہ جی واہ۔ شاباش۔ اپنا جیہڑی رت ہا کھیڈاں ہاسیاں دی، گل پئے گئی ہجر دی رسی شودی سسی۔ واہ جی واہ۔ جیہڑی رت ہا کھیڈاں ہاسیاں دی، گل پئے گئی ہجر دی رسی شودی سسی۔ کداں کھیڈ کھڈاونے چا ویکھے، کداں سینگیاں دے سنگ ہسی شودی سسی۔ واہ جی واہ۔ کھلی اکھ تاں سیج آئی کنڈیاں دی، رہی تھل وچ روندی تسی شودی سسی۔ واہ۔ نہ پیکا دیس نصیب ہویا، نہ کیچ متیناں وسی شودی سسی۔ واہ، واہ، واہ۔ نہ پیکا دیس نصیب ہویا، نہ کیچ متیناں وسی۔ وسی شودی سسی۔ واہ جی واہ، کیا بات۔ ربو سائیں گئی سیت تے اکھ لگ گئی، سسی جاگی وقت کرتی وت نہ ستی۔ واہ، وقت کرتی، کیا جی، واہ جی واہ۔ ربو سائیں گئی سیت تے اکھ لگ گئی۔ واہ جی واہ۔ سسی جاگی وقت کرتی وت نہ ستی۔ بہت اچھا۔ سروں ننگے پیروں وانیاں بھج پئی، ہاسو پاونی بھل گئی جتی وت نہ ستی۔ واہ جی واہ۔